اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 8ویں سالانہ عظیم الشان محفل میلاد مصطفیٰ بعنوان جشن محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم آبدیش علاقہ 114 سیمنار تحصیل چیچا وطنی دیدر انعقاد پذیر ہے۔ میں شکر گزارا اجدی اس محفل مبارکہ دبانی محترم المقام عزت مآب جناب محمد مشتاق سبحانی صاحب نمبردار، عزیزم جناب محمد طاہا سبحانی صاحب، محمد طاہر سبحانی نمبردار صاحب، ارباب بن قیسر صاحب، ان تمام اہل خانہ نے اپنے بزرگان دے اصال ثواب دے واسطے اس محفل مبارکہ دا انعقاد فرمایا۔ دعا ہے کہ اللہ کریم اپنے حبیب لبیب علیہ السلام دی غار سور تے غار حراج گزرن والی راتن دا صدقہ اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعے نجات بنائے۔ نقیب محفل نقیب ملت میرے برادر عزیز جناب الحاج افتخار احمد رضوی صاحب نقبۂ پاکستان دے امیر، آپ دی دعوت میں آپ احباب دی خدمت حاضراں اور انہاں دی نقابت دل پذیر نال سر شام تو ہم تک آپ احباب محظوظ ہوئے۔ اللہ تبارک و تعالی انہاں دے نطق وچ انہاں دے لحن دے اندر زندگی دے اندر صحت دے اندر اللہ مزید برکات نصیب فرمائے۔ اپنے محبوب پاک دے ذکر پاک وچ جڑی زندگی گزاری اللہ کریم اس ذکر پاک دی برکت نال انہاں نوں صحت کاملہ عاجلہ نافعہ والی لمبی حیاتی عمر خضری عطا فرمائے۔ بہت خوبصورت اہتمام سبحانی صاحب نے محفل مبارکہ دا فرمائے اور قربان علی صاحب ماشاءاللہ انہوں نے بڑی کاوش کی تھی، بڑی محبت دا اظہار کیتا، جناب شیخ صاحب نے محبت دا اظہار کیتا، اللہ سب دی محبت نو قبول فرمائے۔ علامہ صاحب کی بلا اور دیگر جتنے احباب تشریف فرما رہے اللہ سارے دے اقبال بلند فرمائے۔ اج دا عنوان عظمت والدین، تو اس حوالے نال میں انشاءاللہ چند گزارشات آپ احباب دے گوش گزار کرنی ہے۔ تو سجدنی محبت کی تھی رضوی صاحب ہمیشہ محبت نال نواز دینے، منو کو پوچھے تو میں کہوں گا کہ من آنم کہ من دانم۔ میاں محمد بخش نے میرے بارے آکھیا سی کہ خاص خاص جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو بڑے آئیاں، میں گلیاں دا رلہ کوڑا تے محل چڑھایا سائیاں۔ تو انشاءاللہ میں انجی پڑھ دے ہوں گا جناب۔ تو ایک کہہ رہے سن میں نے کمرے چ بٹھا کے کہ سانوں تقریر شروع کروں تو پہلے وہ ضرور سنایا جے یا رسول اللہ انظر حالنا۔ گجرہ والا میں تقریر کر رہا تھا تو تقریر کے دوران میرے لبا چو نکل گیا کہ بھائی میں جدو حضور دی بارگاہ چ استغاثہ پیش کرنا ہوگا نا تو مسجد نبی دی کسی نکرے چ بیٹھ کے تو میں یہ عرض کرنا وہ سیاں نہ قبول فرمایا کہ میں جتھے جاواں لوگ ہونے بھی کہنے جو ضرور سنایا جے۔ پڑھیے بھائی تسی رل کے پڑھو گے میرے نال بھائی، تو مل کے میرے نال سارے پڑھیے یا رسول اللہ انظر، ایدہ مانیے وے یا رسول اللہ میرے حال والویکھو، تو مل کے پڑھیے یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحرہم مغرق خذی علی سہل لنا اشکالنا خذی علی سہل لنا اشکالنا یا رسول اللہ انظر حالنا
یا حبیب اللہ اسما قالنا اننی فی بحر مغرق خذ یدی سہل لنا اشکالنا. جس دن موضوع دے ہوگی پھر دیتے گفتگو کریں گے انشاءاللہ. ادھا ترجمہ یا رسول اللہ انظر حالنا کہ اے اللہ دے محبوب ساڑے حال والوکھو. یا حبیب اللہ اسما قالنا اے رسول اللہ ساڑیاں فریادہ نو سنو. اننی فی بحر ہم مغرقن میں غمہ دے سمندر چو غوطے کھا رہا ہوں. خذ یدی سہل لنا اشکالنا میرا ہاتھ پکڑو تو میں نو کنارے لگاؤ. استغاثہ ہے جڑا ہمیشہ تو 1500 سال دے وچ اسلام دی تاریخ وچ بزرگان دین نے حضور دی بارگاہ پیش کیتا. گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا جز پڑھیا. اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا میں توہاڈا رب، میں توہاڈا پالنہار، میں توہاڈا پروردگار. حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جے میری ہی کریا جے اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے. فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. قرآن مجید اندر اللہ بار بار فرما رہے ہیں وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. جناب مشتاق سبحانی صاحب نے، نبردار صاحب نے، انہ دے برادران، انہ دے اہل خانہ نے، انہ دے والدین دے اسال ثواب لی اس محفل دا انعقاد کیتا. تو کیا اس سبحانی صاحب نے اپنے ماں باپ تے احسان کیتا ہے؟ نہیں نا. پتر شام نو آکے اپنی ماں دے قدم دباوے تے آکے امی جی آج جڑے میں توڑے قدم دبا رہے ہیں یہ میں توڑے تے احسان کر رہے ہیں. ایسا نہیں ہوتا. باپ دا علاج معالجہ کرا کے بیٹا کہے کہ ابو جی آج جڑا میں توڑا علاج کرائے یہ میں توڑے تے احسان کیتا ہے. ہرگز نہیں. کیا اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان ہوندہ ہے؟ اگر نہیں ہوندہ تے اللہ قرآن چا بار بار کیوں فرما رہے اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. وہ کیڑا احسان ہے جدہ تقاضہ رب کر رہے ہیں. ایک نوجوان ایک مائی وڈیری نو کندے تے بٹھا کے تے کعبے دا طواف کروا رہے ہیں. اس نوجوان نو دسیا کسی نے کہ آج جڑے بزرگ تے نال کعبے دا طواف کر رہے نا اس صحابی رسول نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما. انہوں خیال آیا کہ بڑے فقیہ صحابی نے میں نے کلو مسئلہ نہ پوچھ لواں. انہیں عرض کی تھی حضور آج جڑی کندیاں تے مائی بیٹھی یہ میری ماں ہے. میرا گھر مکے تو 6 میل دور ہے. اج میں گھر گیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کرتا ہے میں کعبے دا طواف کر کے آواں. عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندیاں تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے. 6 میل گرم پتھراں تے چل کے آیا پاؤں چو چھالے بن گئے. کندیاں تے اٹھا کے ماں نو طواف کروا رہے ہیں. سوال تے مسئلہ اے پوچھنا ہے کہ کیا آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت ابن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں. انہیں عرض کی تھی ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں. آپ نے فرمایا سنو میرا فتوہ. فرمایا تینو جنم دے من لگیاں جڑی تکلیف دے جھٹکے تے تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سانا ان لمحیاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیرے بچپن چو تیری ماں نے تینو دودھ پلایا اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہویا. تو نوجوانوں کے ماں تے باپ دے تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکدا تے احسان کون کرے؟ پھر کیڑا احسان ہے جدا رب تقاضا کر رہے ہیں؟ در اصل قرآن چا اللہ نے اصول بنا دیتا. فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. اور عربی دے اندر کہتے ہیں کہ الانسان عبد الاحسان. انسان احسان دا غلام ہوتا ہے. اللہ دے رسول تو بعد انسان ہوتے سب تو زیادہ احسان یا دی ماں دینے تے یا دی باپ دینے.
اللہ فرماتا ہے جڑے بچپن تک جوانی تک تیرے تے احسان تیری ماں تے باپ نے کیتے نا انہاں دے احساناں دا بدلہ دے. اللہ فرماتا ہے احسان نہ سمجھی تو انہاں دے احسان دا بدلہ ادا کر رہے ہیں. نہ انہاں دے احسان دا بدلہ ادا ہونا تے نہ تیرا تے ماں پیا تے کوئی احسان ہونا. قرآن مجید اندر اللہ نے اس مضمون کو بار بار بیان فرمایا. پڑھیے قرآن بھائی. کوئی سبحان اللہ جوڑ کے رکھی میرے واسطے کہ کوئی نہ کوشش کرو بلا اچھا سبحان اللہ بولن دی. میں ایک تقریر کر کے آیا ہوں عرب والے قبولہ شریف تو ہوں تو آڑے کھولا سویرے پھر میں جا کے جے عرب والے تقریر کرنی ہے. انہی کہ میں نے سبحان اللہ دے دو صبح تک میرا گزارہ ہو جائے. نہیں انہیں نہ میرا گزارہ نہیں ہوندہ بھائی تھوڑا اور اچھا بولو بلا. جڑا بیلی ہاتھ رہی نہ پہ چکدر نال دا بیلی جگا کے ہلا کے ادھا سر چیرہ اٹھاؤ تو نالے ہاتھ اٹھاؤ تو انہی کچھ سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ. یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ کے رمضان شریف اپنی امی نہ لمرہ کر کے آؤ. ہون جڑا اس تو اچھا بولے سال اپنے ابو نہ لحاج کر کے آؤ. یا اللہ جڑا اس تو اچھا بولے آج رات سومیں خواب اچھ مدینے دا ماہی آؤ پاوے. تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے. ہون کام میں تھے رکھیا جائے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ. آج گلہ خراب ہو جائے لوگ پوچھیں تیرے گلے نو کی ہویا آکھی کملی والے دا میلاد سی میں سبحان اللہ کہتا رہا. اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ ان چاروں آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. اور نال ہی فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ فرمایا آسا بنی اسرائیل کو پکا وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا اللہ تو علاوہ کسے دی عبادت نہ کرو تے اپنے ماں باپ تے احسان کرو. آؤ میری ملت دے نوجوانوں بلت تمہید میں گفتگو دا آغاز کرنا. پہلے میں تو نے ایک گل انہاں دی سناواں جنہاں بنی اسرائیل چ اپنے ماپیاں دا ادب کیتا. ایک گل میں تو حضور دی امی دی سناواں ایک گل میں تو حضور دی امت دے ولی دی سناواں تے بس پھر بات مکمل ہو جائے گی. شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام والے ہجرت فرما رہے. پہاڑاں دے وچ گزر رہے تے تھکاوٹ ہو گئی. عرض کیتی یا اللہ تیرا نبیاں تھک گیا مینوں سواری عطا فرما. اللہ فرما پہاڑی دے پیچھے جاؤ ایک ولی بیٹھا ہے اودے کول جا کے سواری لے لو. اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے میں پہاڑی دی اوٹ چ گیا تے ایک ولی بیٹھا ہے اکھیاں بند تے تسبیح پہ پڑھ دے یاد الہی کر دے تے مالک نہ لو لگائی بیٹھا ہے. الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. دنیا دار نے وکھنا ہوئے اکھ کھول کے وکھ دے اللہ والے وکھنا ہوئے تے اکھ بند کر کے وکھ دے نے. اللہ دے نبی موسیٰ فرما لگے السلام علیکم. بابے نے اکھ کھول کے ویکھیا تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بہ جاؤ. آپ فرما دے تینوں میرا نام کنے دسے تے کہنے لگا نبی اللہ جڑا پہاڑاں تے تانوں میرے کول بھیج سکدا رب مینوں تہاڈا نام نہیں دس سکدا. انہاں کہہ کے بابے اکھیاں بند یاد الہی کرنا شروع ہو گیا. موسیٰ کلیم علیہ السلام فرماد نے مدائیں بائیں دکھیا لیندہ چڑھدہ تکھن پاڑ دکھیا. اتھے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں پنڈ کوئی نہیں شہر کوئی نہیں. یہ بابا سواری کے تھولے آکے دے گا تے بابا آکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے گاؤں تے بستی کوئی نہیں
تو انہوں تے سواری چاہی دیئے نا انہاں کہہ کہ بابا پھر یاد الہی کر اللہ پیاتے موسیٰ کلیم فرما دنے میں نے خیال آیا میں نبی آئیں اے ولی یہ اے میرے دل چھاتیاں پہ مار دے کون ہے والی نے فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نل ویکھ دیو اور رب دے نور نل ویکھ دے نوجوانوں بابا جدو یاد الہی تو فارغ ہویا اللہ دے نبی دا چہرہ ویکھ کے کہنے لگا موسیٰ کلیم علیہ السلام حضور سواری آ جائے فرمایا آ جائے انہیں ایک باری آسمان والوکھیا تے بدل دا ٹکڑا فضا چڑھتا جا رہے بابے نے انگلی دا اشارہ کیتا نالے بدل دے ٹکڑے نو کہنے لگا زمین سے آیا اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بابے نے اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین سے آگے گھوڑے بھی شکل بن گیا کہنے لگا نبی اللہ میں جو سواری آ گئی ہے اللہ دے نبی فرما دینے بہنا پہ بھول گیا فرمان لگے بابا میں نبی تو ولی ہے فرمایا دس کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی کنیاں کو راتا جاؤ کہ اللہ نو راضی کر لے آئی فرمایا راتا جاؤ کہ ناراضی کر لے آئی پتلا دے ٹکڑے زمین سے بلا لینا ہے بابے بھی چیخاں نکل گئیاں عرض کرتا نبی اللہ نہ میرے جغرافیاں دا کمال ہے نہ میری تسبیحاں دا کمال ہے نہ میرے سجدیاں دا کمال ہے فرمایا بابا دا سے شانہ کی بھولی آنی عرض کرتا نبی اللہ جب میں جوان آیا میری بڑیری کی ماں بیمار ہو گئی کچھ نہیں جیتا 20 سال اپنی ماں کی خدمت کرتا رہا عرض کی سونے جن میرے ماں دایا خری بیلا آیا میری اماں نے فرمایا میں پتر آیا جاؤ ذرا جاتی والی ماں دے سینے نہ لگ جاؤ لگا اپنا دو گلا کرنی آن عرض کی سونے میں ماں دے سینے پہ لیٹ گیا اماں نے عرض کی نیلی چھت دے امال کھا 20 سال میرا پتر میری خدمت کرتا رہا میں جو مگدی رہی ہم لے آ کے دیتا رہا اج میں ٹر چلی ہوں پتر نے بڑا راضی چلی ہوں میں جاتی باری کوئی دعا دے چلی ہوں 20 سال میری مندا لے آئے جب میں ٹر جاواں تو ایدیاں مندا رہی اے میری مندا رہے تو ایدیاں مندا رہی انہیں عرض کی سونے او دن گیا تے اجد آیا میں رب کو جو منگیا میرے رب نے منگن تو پہلے ہی عطا کر دیتا ہے موسیٰ کلیم علیہ السلام جدو کوہ طور تے آئے تے آکے عرض کی میں نبیوں تے ولیوں انہی طاقت دیتی ہے کہ بدلن دے ٹکڑے زمین تے بلا لے دے اللہ فرمایا موسیٰ تو اس گل تو حیران ہے کہ انہیں بدل دا ٹکڑا زمین تے بلایا فرمایا کدے بابا دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے فرمایا دعا میں ای بھی من لنی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویکھدا میں تے ماں دی دعا وال پیا ویکھدا اور پتہ چلیا پچھلیاں قوماں چ بھی جڑے ولی بنے او ماں دی دعا نال ہی بنے مرنا سارے آوے پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے جا پوچھ کسے اس کو جدی ماں ٹر گئی ہے رمضان شریف ہونا ہے تے رمضان دے بعد ایک عید دا دن ہونا ہے عید والے دن ویکھو تواڈے سارے علاقے نے نویں کپڑے پا کے عید منا دیا ہونا پر جنہ دیا ماما ٹر گئی ہیں نا انہیں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہیں قبرستان جانا ہے لوگاں عید منا دیا ہونا ہے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے روندے ہونا تے کسے باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے اور جڑے عید والے دن قبرستان روندے نا انہوں نے کچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوتا ہے خوشیاں آ جانتے یاد ماں پہ ہوندے دکھ آ جانتے یاد پھر ماں پہ ہی ہوندے تو انہوں کو پوچھو جنہ دیا ماما ٹر گئی نے آروے گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں باپ مرے سر ننگا ہووے دل مرنے تن خالی امام باجے محمد بچاؤ کون کرے رکھوالی
بھائی ماوا باجے محمد بچاؤ کون کرے رکھوالی ایک دن ابھی جاؤ نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے کعبے بھی اندر آ گئے کعبے ول ویکھ کے میرے آقا سارا دن روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرماندے نے رونی کیوں ہے کہن لگی کعبے کولوں گزری ساں محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنیا ابو جہل نے مارے نالے رو کے کہن لگی اج کلے ماں زندہ ہوندی کلیاں بیٹھ کے نہ روندا چاچے دا خون کھلیا جا کے ابو جہل دے سر تے کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نے پھر کے سینے میں لا لے آؤ کہن لگے سنیا چپ کر جان تیرا بدلہ لے آیا راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ ہوگا لوکی یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ ہوندی نکراں دے کلیوں بیٹھ نہ رباؤ پر اج باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں ماما باجے محمد بچاؤ کون کرے رکھوالی اے ماما والے ماما تے کھلے سیف فریاد لے جاندے پر موئیاں ماما والے رو رو آپے چپ کر جاندے امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان چ حدیث پاک لکھی فرماتے ہیں نبی کریم نے عشاء دی نماز پڑھائی صحابہ وال جد رخ انور کیتا صحابہ نے ویکھیا کہ میرے نبی دی اکھاں چ انج اتھرواں دی قطار ہے جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نے انج میرے نبی دے آنسو گرے عرض کیتی سونیا کیوں روندے ہو یا رسول اللہ جے کسے دکھ دتے سانو دسو اسی اپنے پتر تواڈیاں زلفاں تو قربان کر دئیے میرے آقا نے فرمایا مینوں کسے کچھ نہیں آکھیا عرض کیتی سونا پھر روندے کیوں میرے کریم آقا علیہ السلام نے فرمایا صحابہ آج مینوں میری امی دی یاد پئی ہوندی مینوں میری امی یاد آ رہی فرمایا آج میں محمد کل پوچھو میرا کی دل کردا اکھا سونا حکم فرماؤ فرمایا میرا دل کردا میں تھے عشاء دی نماز پڑھدا ہوں تے او میرے حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے فرمایا میں عشاء دی نماز پڑھدا ہوں تے میری امی دی آواز آوے محمد میری گل سن جا میری گل سن جا اج ماں بلاوے پتر بول دے نہیں جب بول پاواں تے ایڈا برا بول دینا کہ ماں دا کلیجہ پھٹ جاندا ہے میں تہاڈی گل نہیں کر رہا میں انہاں دی کر رہا کہ جنہاں دی ماواں روندیاں آ کے مینوں کہندیاں آسی صاحب کوئی تعویذ لکھ دیو کوئی وظیفہ دیو میرا پتر مینوں بلاندا نہیں اج ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آیا تے پتر انج گھوری پا کے باپ ول ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آیا اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے میری ملت دے نوجوانوں اج ماما روندیاں تے باپ تر لاندے تیری ماں بلاوے تو تے بولدا ہی نہیں نا پر جڑے نبی دا تو کلمہ پڑھیا نا اس نبی نے فرمایا صحابہ میرا دل کردا کدے میری ماں دی آواز آوے محمد میری گل سن جا فرمایا میں محمد دا جی کردا میری امی بلاوے میں رب دی نماز چھڈ کے اپنی ماں دی گل سن کے آواں فرمایا میرا جی کردا امی بلاوے اج ماں بلاوے پتر بول دے نہیں پر کملی والے فرمایا میرا جی کردا کدے میری ماں بلاوے میں ماں دی گل سن جاواں نوجوانوں میرے سیالکوٹ دے اندر ایک خطیب گزرے انہاں
دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ، بڑے مشہور خطیب سن۔ وہ اپنی تقریر فرما دے سن کہ جدو میں جلسے تے تقریر کرن جانا نا، لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے، میرے نام دے نال لوگ القابات لکھ دے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دے، لوگ میرا ایڈا لمبا نام لکھ دے نے، پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی۔ پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی۔ اے جلسہ سنن آئیو نا، رات تقریباً 2:30 بجے والے ماما بالیو جدو گھر جا کے دروازہ کھڑکاؤ گے ویکھو ماں بوا کھولے گی۔ میں نے 26 سال ہو گئے نے خطابت کر دیا، انہاں 26 سالہ میں میں دنیا دی آخری نکر تک دنیا ویکھی ہے۔ میں روزانہ جدو گھر جانا کدے رات 3 بجے ہوندے نے، کدے 4 بجے ہوندے نے، کدے 2 بجے ہوندے نے، کدے صبح 8 بجے ہوندے نے، کدے 10 بجے ہوندے نے، مختلف اوقات میں روزانہ گھر جانا۔ 26 سال میرے سڑکہ تینجی گزر گئے زبانی صاحب۔ میں نے بڑا یاد ہے کہ میں کدھر جلسے تو واپس آیا تے سردیاں دی راسی کو رات 2:30 بجے دا ٹائم سے میں اپنی گلی چو گزریا تے میرے محلے چ میرا کلاس فیلو دا نام منظور دی والدہ اپنے گھر دے دروازے چ باہر گلی چ بیٹھی، رات 2:30 بجے، سردی بڑی، دھند بڑی۔ میں ڈرائیور نو آکھیا بریک لگاؤ، رکے تے میں آکھیا ماں جی کوئی ایمرجنسی گھر چ تے میں حاضر ہاں، میری گڈی حاضر ہے، دسو کوئی مسئلہ ہے؟ اتنی سردی چ باہر گلی چ بیٹھے ہو۔ میرے محلے دی ساتھی جی مائی بنو کہنے لگی حافظ جی میرا منظور اجے کام تو نہیں آیا، پتر نے اوور ٹائم فیکٹری لگانا ہے، انہوں گھر دسنا یاد نہیں رہا، سارے گرم بسترے چو ستے نے تے ماں گلی چو بیٹھی ہے کیونکہ وہ منظور نہیں آیا۔ وہ ماں نو چڑکا مارن والیا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے زندگی دیا کنیاں راتاں تیرے لئے جا کے گزار چھڑی جانے۔ مولانا یوسف سیالکوٹی فرماندے نے کہ میں گھر جانا پتر سوتے ہوں دے میری ماں جاگ دی ہوں گی۔ آپ فرماندے نے مجھے جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوں دیئے وے جوسبہ آگے وہ تسی نہیں سمجھے۔ باہر لوگ حضرت صاحب لکھ دینے، حضور لکھ دینے، علامہ صاحب لکھ دینے، پیر صاحب لکھ دینے، پر وہ گھر چ جڑی ان پڑھتے سادی تے پینڈو جی ماں ہے نا، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آؤندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں آؤندا، پر پیار نل کہہ دیئے جوسبہ پہ آگے ہیں۔ فرماتے سنتی رات ویلے ہو رہے کیڑے پیار نہ جوسبہ کہہ دیئے میرے کلیجے ٹھنڈ پا دیں ہے۔ تینو چیمہ، چٹھا، راجپوت، رانا صاحب، چٹ صاحب، پٹ صاحب، ملک صاحب، چودری صاحب کہنے والے زمانے چل لکھنا ہونگے، پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلا دیئے نا، اے ماں ٹوڑ گئی تے رات نو سرانے جو سر دے کے رویا کریں گا۔ کوئی انج بلاوے جی میں میری امی بلان دی سی، کوئی انج پیار کرے جی میں ابو جی کر دے سی، پر اینا ورگا کوئی ہوئے تے اینا ورگا پیار کرے، اینا ورگا کوئی ہوئے تے اینا ورگا بلاوے نا، ٹور جانتے حسرتہ باقی رہ جا دیا نے کہ کاش ہومن۔ میرے کو لگلے دینے کے وڈیرے جب بابا جی بیٹھے، میری عادت ہے پوچھنا، میں کہا بابا جی کو زندگی دی حسرت کیمیں دی گزاری جا زندگی؟ کہہ لگے اسی صاحب میں غریب ماں باپ دا پتر صاحب، میری دکھاں جی گزر گئی، پر شکر ہے پتر جوان ہوئے، کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ چلا گیا، اللہ نے کٹھیاں بھی دے دیتی ہیں، کاراں بھی دیتی ہیں، رب دے بڑے فضل ہو گئے۔ بکھیا بابا جی کو دل دی حسرت ہوئے، کہہ لگے نہیں آسی صاحب اللہ ساریاں پوریاں کر دیتی ہیں، غربت بھول گئی، دکھ بھول گئے۔ میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے، میں دیکھا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو، پوچھا بابا جی پھر روندے کیوں؟ اتھرو صاف کر کے کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی بے کے دل کردہ کدے اندر ماں ہوئے نا، کدے اندر ماں ہوئے، گھر جانا سارے نظری آؤں دے ایک ماں نظری نہیں آؤں دی، دل کردہ ماں ہوئے، دل کردہ ماں ہوئے۔ آر بے گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں بے شک مگروں لذت دین دی بات
زیارت دا نام والی پھر نہیں لبدی دنیا اندر الفت والی بھائی پھر نہیں لبدی اے دنیا اندر الفت والی ایک دن میرے آقا صحابہ نال عمرہ کرن مدینہ تو مکے آ رہے اما عائشہ فرما دیا میں کملی والے دے نال جا رہی نبی کریم نے فرمایا صحابہ تسی اگے اگے جاؤ میں عائشہ پیچھے پیچھے میں آؤ اما عائشہ فرما دیا نے تھوڑی دیر میں نبی کریم دے نال چل دی رہی نبی کریم نے میں نے فرمایا عائشہ اونٹنی دنوں کے علم پکڑ لے کھجور دی چھاویں بہ جاؤ میرے پیچھے نہ ہویا میں اما عائشہ فرما دیا میں کھجور دی چھاویں بہ گئی فرما دیا نبی کریم ایک پہاڑی تے چلے گئے نبی کریم نے جا کے اپنے گھٹنے زمین لگا لے فرما دیا سے درد نال کملی والے رہے انج میں کدے نبی نو روندیاں نہیں بیٹھے آؤ کملی والے رو کے کہنے لگے اماں اٹھ تیرا محمد آیا اٹھے اماں سینے نہ لال ہے اماں میں بچپن دا بچھڑے آیا اماں سینے نہ لال ہے اماں میرا دل کردہ میں ماں آیا تھا میری اماں پتر کہہ کے سینے دے نہ لگا لوے اماں عائشہ فرما دیا نے کملی والے اس درد نال رہے فرما دیا میری چیخا نکل گئی دل کردہ دوڑ کے جاؤں پوچھا میں کملی والے جو کیوں پھر رونا ہے فرما دیا تھوڑی دیر بعد نبی کریم مسکران دے آ گئے عرض کر دیا نے سونے کدے انج رونا کدے انج ہسنا ہے میرے آقا نے فرمایا عائشہ آج میں اپنی ماں دی قبر پہ گیا نہ ماں دی قبر پہ گیا عرض کی تھی یا اللہ میں اپنی امی تو اداس عرض کی تھی ربا آج میری ماں زندہ کر دے میں ماں نہ ملنے آیا فرمایا اللہ میری دعا قبول کر لئی میری ماں زندہ ہو گئی آج میں امی نو مل کے آیا کلمہ پڑھا کے آیا گلہ کر کے آیا فرمایا آج میں اپنی ماں نو مل کے آیا میری ملت دے نوجوانوں جنہ دے زندہ نے سمجھوتے نعمت والے نے ہوتے برکتہ والے نے پر جنہ دے ٹر گئے میرے نبی نے فرمایا جڑا جمعے والے دن ماں یا باپ دی قبر دی زیارت کرے او جڑا انہیں قبر نو ایک باری ویکھ لینا اس ویکھن دا صدقہ اللہ صغیرہ گناہ پورے ہفتے دے معاف فرما دے یعنی دنیا تے رہ کے بھی تیرے لی رحمت ہے ماں پہ دنیا تو ٹوٹ جانتے پھر بھی رحمت ہے اے جڑے تسی جنوبی پنجاب وچ وسن والے لوگ نا جڑے اوکاڑے تو اگے اگے رہن والے ہو اے تسا ہر محفل چ نعرہ لگاندے ہو اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید اے زمانے چ اینے ولی نے سبحانی صاحب یہ نعرے فرید دے کیوں لگ دے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو آج میں نہیں کہہ رہے سبحان اللہ کو تو تسی بھی نہیں بول رہے میں نے پتہ رات دے 2:30 بجے بندہ سبحان اللہ کہن جو کریں ہی نہیں میں پاویں پاکستان ہوں باہر ہوں میری واری رات دے 2:30 بجے ہوندی میں نے اینڈ تے رکھیا ہوندا کہ اسی صاحب نو آخر تے لے آواਂਗੇ نوجوانوں اتنے ولی نے پر نعرے فرید دی لگ دے کیوں میں ممبر رسول تے بیٹھ کے ایک دعویٰ کرنے لگا میں نہ چیز دے مطالعے دے مطابق تے میری زندگی دے تجربے دے مطابق انبیاء اور صحابہ تو بعد جتنے مرتبے نے وہ ماں دی دعا نال مل دے میں وضاحت کر دوں اپنے جملے دی کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکدا ماں دعا کرے تے پتر صحابی نہیں بن سکدا اس تو بعد جتنے مرتبے انہاں وچ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے انسان نو مرتبہ نہیں ملدا کیونکہ صحابہ تو بعد جڑا سب تو بڑا مرتبہ ہے تابعین دا ہے تے جڑا تابعین دا سردار ہے جنوں سید التابعین جنوں خیر التابعین کہندے نے او دا نام حضرت خواجہ اویس کرنی ہے اور نبی کریم کو جدو پوچھیا گیا کہ سونیا اویس کرنی نو مقام کتھوں ملے تے
تو میرے آقا نے فرمایا ماں دی خدمت دی وجہ تھی. پتہ لگیا جڑا سب تو اچھا مقام صحابہ تو بعد وہ بھی ماں دی دعا نال ہی ملیا. جا کے بابے فرید دے مزار تے مراقبہ کر کے پوچھو بابا یہ مقام کتھوں لینی تیرے نعرے کیوں لگ دے نے تے فرید دی قبر تو اج بھی آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا بھلا ہوئے میری ماں دا. او ماں جنے بچپن چ آکھیا فریدا نماز پڑھیا کر آکھیا امی نماز پڑھی کی مل دے. ماں نو پتہ سی نو شکر پسند ہے. امی نے فرمایا پتر نماز پڑھیے رب شکر دیندا ہے. آواز آئی تھی آکھیا امی نماز پڑھیے. فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں. ایسی سیانی ماں کے مصلی دے نیچے شکر دی پوڑی بنا کے رکھ دیتی. فرید نے سلام پھیریا نماز پڑھ کے تے عرض کی تھی امی شکر تے نہیں ملی. آکھیا پتر جو نماز پڑھیے تے شکر مصلی دے نیچے رکھ جاندے نے. مصلی اٹھایا شکر دی پوڑی نکلی کھادی لطف آیا. اگلی اذان دی آواز آئی تھی آکھیا امی نماز پڑھیے. امی فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں. اس ماں تو صدقے جائیے جنہیں شکر دی پوڑیاں کھلا کھلا کے فرید نمازی بنا لیا. جدو فرید پکے نمازی ہو گئے نا پکے اے ساڑے میرے ایک بزرگ سن انہوں نے سے پیر سید ضمیر الحسن شاہ صاحب فرماندے ہوندے سن آسی صاحب صاحب بڑے زمانے چ مسجداں کچیاں ہوندیاں سن نمازی پکے ہوندے سن. ہن مسجداں پکیاں تے نمازی کچے ہو گئے. 2 دن بعد رمضان شریف شروع ہونے والے انشاءاللہ ویکھو جتیاں تک نمازی ہونے نے مسجد دی جتیاں والی جگہ تک. پر جس دن عید دا دن ہونا نا ظہر ویلے اوہی 4 نمازی ہونے او جڑے جتیاں تک سن وہ کتھے گئے. اے دا مطلب ہے پکے نہیں سن کچے سن. اللہ پکے بنائے رب پکے بنا دے. فرید جدو پکے نمازی ہو گئے تے بارو کھیل کے آئے تے آپ ہی مصلی بچھا کے تے نماز پڑھ لگے. امی بیک کے فرمان لگی وے فرید وے وضو تے کر لے. آکھے امی وضو تے بارو کر کے آیا وضو کر کے آیا. ادھر فرید نے نماز دی نیت کی تھی ادھر امی نے مصلی بچھا لیا تے سجدے جرو کے کہنے لگی یا اللہ جو ماں دی لاج رہ جائے اج شکر نہ ملی فرید دل پہ جائے گا کدھرے میرا فرید بے نمازی نہ ہو جائے. عرض کی تھی یا اللہ جماعت رات رکھنا ہی عرض کی تھی یا اللہ اج ماں دی لاج رکھنی. ادھر امی سجدے چلی جا رہی ادھر فرید نے سلام پھیرے آؤ مصلی چکے آؤ دیکھا نیچے شکر دا دریا پہ چل جائے. آواز دے کے کہنے لگے اماں جی آگی ہے. اماں نو خیال آیا اور شکر کوئی نہیں. اماں دوڑ کے آگے دیکھے آؤ شکر دا دریا پہ چل جائے. سینے لا کے متھا چم کے فرماتی ہے فریدا اگے میں رکھ دی رہی ہاں اج نہ رکھی آپ رکھی. پتہ لگ گیا پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں ماں دی آئی پیچھے دعاواں. وہ جب بابے فرید ہے تو سان صحیح والے نہیں بولنا تے کشمیر والے آ کے بولنا نام لنگر تسی کھائی جاندے ہو تو سبحان اللہ کسے ہو رہا جی میں کر کے اچھا بولو اور سبحان اللہ. میں نے تو یاد آگئی او بخارا شہر دی ایک ماں او جوان بچی دی شادی ہوئی تھی انہیں ہر ماں دی طرح اکھیا یا اللہ کدے پتر دے میں نا تے تیرے دین دا عالم بناواں گی. سکھ پتران دی ڈاڈی ہوندی اکھن لوگ سے آنے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. نبی بھی پتر مگ دے دے. میری ملت نوجوانوں نے عرض کی تھی یا اللہ میں نے پتر دے دے. او ماں نو چڑکا مارن والیا تو تے جے دنیا تے بے نہیں سایا جدو تیری ماں تیرے لی دعاواں کر دی رہی ہے. تیرے تے آؤں تو پہلے ہی تیری ماں تیرے نال پیار کر دی سی. وہ کہہ دی سی ربا پتر دے دے. کدے گلے تے تعویذ پاندی کدے مزاراں تے جا کے تے اوتھے جا کے منتا مندی او کدے دم کراندی کدے دوائیاں کھاندی پرہیز کردی. کیوں مینوں رب پتر دے دے. تیری ماں نے تیرے نال اودوں پیار کیتا سی جدوں تو دنیا تے بھی نہیں سایا. انہیں عرض کی تھی یا اللہ پتر دے میں گا تے نام محمد رکھاں گی تے تیرے دین دا عالم بناواں گی. اللہ سونا جا پتر دیتا تے ماں نے دا نام محمد رکھیا. ماں بڑے چاون نال پئی پال دی پر جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے ویکھیا پتر ٹھوکراں کھا کھا کے ڈگ دے. خیال آیا ڈگ دے سارے نہیں یہ بہت ہی ڈگ دے. ماں نے غور کیتا تے کلیجے نکل گیا کیونکہ پتر تے پیدائشی نبی نہ پیدا ہویا اکھاں چ نور ہی کوئی نہیں. مصلی بھی جا کے سجدے جگہ لگی اللہ میں دا نسی منگیا
پتر دے میں کہ نبی دے دین دا یالی بناوانگی کہن لگی یا اللہ اکھا ضروری کوئی نہیں ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا عرض کر دیا اللہ لوگوں کی ٹھکرا کھاتا رہے گا مسلے تے روزے کہن لگی یا اللہ کہ تیرے محمد نور دا واسطہ میرے محمدیاں آنکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی سجدے دی اکھ لگ گئی سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے لائی عرض کی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ اماں نے اٹھ کے بیٹھے آؤ پتر دی آنکھاں دا نور واپس آ گیا کہ وہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے دنیا جنہوں امام بخاری کہندی اج دنیا جنہوں امام بخاری کہندی اے تے اکھاں تو نبی نے پیدا ہوئے اور انہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے کیوں پیچھے دعا ماں دیا پاویں تابعین دا امام ہوئے پاویں ولیاں دا امام ہوئے پاویں محدثین دا امام ہوئے پیچھے دعا ماں دیا اوے نوجوانوں میرے نبی آئے تے ماں دے قدمہ تھلے جنت آ گیا باپ جنت دا دروازہ بن گیا نیک بیوی جنت دی ساتھی بن گئی بہنہ تے بیٹیاں جنت دی رات آری تو ٹکٹاں بن گئی منو کہہ رہے سن بیٹیاں دی بھی گل سنایو بہنہ دی بھی سنایو سنا دے ماں تھوڑا ہور حوالہ بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ تے چکنا ہی نہیں مت کدھرے کوئی شہید نہ ہو جاؤ ودی نو ستے خیر ہوں دیا یاد ہے جو میرے نبی مدینہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملا جدا نام ہے دہیہ قلبی ایڈا سونا کہ علامہ بدر الدین عینی بخاری شریف دی شرح فرماتے ہیں کہ وہ چہرے تے نقاب رکھ دا سی کہ کوئی عورت حسن وے کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلی فرماتے ہیں اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیا کہ کدو گزرے تے ویکھ لے او کنا کو سونا ہوئے گا جڑا کملی والے نو سونا لگا ہوئے گا رات نو سجدے چ دعا کی تھی اللہم ارزق الاسلام تحیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے کہ در دوزخ چ نہ سڑ جائے انہوں میری غلامی دے دے میں جنت دا وارث بنا دے رات نو دعا کی تھی صبح تحیت قلبی روندے ہی آگے آکے عرض کی تھی سونیا میں 700 افراد قبیلے دا سردارا میں کلمہ پڑھ لیا تے سمجھ لو 700 لوگاں نے پڑھ لیا میں نے اللہ دا پیغام سناؤ نبی پاک نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا کہ اللہ کا کلمہ تے پڑھ لواں پر گناہ بڑے کیتے تیرے رب نے معاف نہیں کرنا فرمایا تو کلمہ پڑھ میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھے تو روئی جا رہے فرمایا کیوں رونا عرض کی تھی سید عالم میں ایک گناہ اجدہ کیتا تو رب نے میں او گناہ نہیں معاف کرنا فرمایا او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں اس قبیلے دا سردار اسی پتر پالے نے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا میرے نبی زاروں کی تار رو پہ آج بھی ساڑھے معاشرے چھ سبانی صاحب کئی بندے انج دے موجود ہیں 1 2 3 4 بیٹیاں ہو جاتے کہنے بڑا افسوس ہوا ہے تو آٹے گھر پھر بیٹی پیدا ہوگی چند دن قبل میرے کو لے کے جوان بچی آئی تے کہہ لگی حضرت صاحب میری بیٹی نو دم کریو میں دم کیتا تو روئی جا رہی میں کہا بیٹا کیوں رونی کہہ لگے ایسی صاحب میری بیٹی پیدا ہوئی ہے تو میرے شوہر نے میں نے طلاق دے دی تھی کہ بیٹی کیوں پیدا ہوئی معاشرے چ آج بھی وہ لوگ ہیں بیٹی دے ہوں کہ افسوس کرنے والے آ تو اس نبی دا کلمہ پڑھے جس سے نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دے مارے سے قرآن مجید چ اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں رب نے قرآن چ پتران دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا اجڑے چٹیاں داڑیاں والے بابے بیٹھے نا ساڈے پنجابی بابے کہندے نے تیاں پتر تیاں پتر پتر بعد چ تیاں پہلے قرآن چ بھی رب نے دھیاں دا ذکر پہلے تے پتران دا بعد چ کیتا اللہ نے قرآن مجید چ فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اللہ فرماتا ہے قتل ہونے والی بچیاں قیامت نو باپ دا گرے بان پکڑ کے پوچھن گیا رب دے سامنے ابا جی مینوں کیوں ماریا تے باپ کو کوئی جواب نہیں ہوئے گا
میرے نبی روئے تھے، جبریل آ کے عرض کی تینوں کہہ دیو پچھلے گناہوں دی معافی تے آئندہ نہ کری۔ معافی مل گئی دائیا پھر رو رہے، فرما ہن کیوں رونا ہے؟ عرض کی تی کو گناہ اجے بھی یاد ہے، رب نے او نہیں معاف کرنا، فرما او بھی سنا۔ عرض کی تی سونیا میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی، میں ہندوستان تجارت لی جا رہا تے بیوی نو کہا کہ میں بڑے سال دے بعد ہونا ہے، پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آ کے دروازہ کھڑکایا، ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھا دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں والے بیٹھے ہو، انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے جے، عید ہونی ہے تے رمضان شریف چ ویکھ لیو تہاڈے گھر بچی چھوٹی ہوے یا جوان ہوے، عید دے نزدیک ہونی ہے تے نے ویراں نو نہیں کہنا مینوں کپڑے لے دیو، اونے بڑے باپ نو کہنا ابو جی مینوں کپڑے لے دیو، کیونکہ تیاں دا مان باپ ہوندے نے۔ کوئی بھائی بہن نو جھڑک مار دے تے بیٹی رون لگ پے نا تے روندی روندی ابو کول ٹر جائے تے باپ کہندا نہ چڑکا مارو، تہاڈا کچھ نہیں کھاندی، ادا پیو ہو جے جوندا ہے۔ اس ویلے تیاں دل چ کہندی ربا میرا باپ جوندا رہے، تیاں دے مان باپ ہوندے نے، رب سائے سلامت رکھے۔ او بچی جنے باپ جے ویکھے نہیں ہو رہے کنوں کو مان سن کہ دائی عقل بھی پوچھا تو کون ہے تے بچی نام نہیں دسیا، کہہ لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی ہوں، میں اپنے بابا دی بیٹی ہوں، میں اس گھر دے مالک دی بیٹی ہوں۔ عرض کی تھی سونیا میرے لبوں چوں نکل گیا کہ تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں ہاں، میں اس گھر دا مالک ہوں۔ عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نہ میری لتاں نو جفا مار لے آؤ، تو رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے، میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں، میں تینوں واجاں ماردی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بچی نو دھکا مارے آؤ، اپنی بیوی نو پوچھے کون ہے، اودی ماں نے ہاتھ جوڑ لے، کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے۔ عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل گئی، اتنی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ، دل کی تا بیٹی نو سینے نال لگا لواؤ، پھر خیال آیا لوگوں نے اپنائے سڑیاں دفن کردہ رہے آئے، اپنی نو سینے نال لگا کے رکھے آئی، میں اپنی بیوی نو اگے نو تیار کر دفن کرے آواں، کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے۔ عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے، کہن لگی دایا مرینا اے دی ماں مر جائے گی، بڑے چاواں نال پال دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ، اپنی بیٹی نو لے کے جنگل ول جا رہے ہوں، او بیٹی راج میرا منہ چوم دی ہے، مینوں پیار کر دی ہے، نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سے، میں تے تیری راواں ویکھدی رہی ہوں، میں تینوں واجاں ماردی رہی ہوں۔ عرض کی سونیا میں بچی نال بول گئی نہیں، کہن لگی بابا آ گیا ہے کھلونے لے کے بھی نہیں آیا، آجا بازار نوے کھلونے لے دے، آجا نوے جوڑے لے دے، آجا نان دے چل رہے ہوں۔ عرض کی تھی سونیا میں بول گئی نہیں، کملی والی آپ جنگل آیا ہوں، بچی نو دھوپے بھی بھاگ دی قبر کھود رہے ہوں، اے بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے، مینوں پانی پلاندی ہے، نالے کہندی ہے بابا چھاویں آ جاؤ، بڑے سالاں دا تھکے آیا ہے، آجا گھر چلنے آؤ۔ عرض کی تھی سونیا میں بول گئی نہیں، کملی والی آپ قبر تیار ہوئی، بچی قریب آئی وانو قبر تے دھکا مارے آؤ، بچی دی چیخاں نکل گئی آؤ، میں مٹی کھاندا رہے نے نکے نکے ہاتھ جوڑ گئے، کہن لگی بابا مرینا میں تے تیری راواں ویکھدی رہی ہوں، وے بابا مرینا میں تے تینوں واجاں ماردی رہی ہوں، اے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی، کدے سامنے نہیں آواں گی،
میں بابا ماری نا میں کھلونے نہیں منگدی میں بابا ماری نا میں جوڑے بھی نہیں منگدی بابا ماری نا نان کے بھی نہیں جاندی اج کی تھی سونیا میں مٹھی پاندا رہا او بابا بابا کہندی رہی اج بھی رات نو لیٹ نہ کنا چدیاں بابا بابا دیاں آوازیں ہوندیاں نے عرض کی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں چدی ماری نو تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی سونیا ترسنا آیا میں مٹی پاندا رہا بچی نے آخری ویلے آسمان ول ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا کیوں کرنا ہے قدر تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کے بیٹیاں نو سینے نال لانا ہے کہن لگی آنا والی آؤ ذرا جلدی آ جاتیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دبنے ہو گئی میرے آقا نار رہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آکھیا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی دوسری باری گل سنائی تے حضور فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے سید عالم نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے میرے نبی فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرمایا تین بیٹیاں ایک حدیث فرمایا دو بہناں دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے دی شادی کرے جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی کملی والے آئے تے سارے حقوق تے فرائض دی خبر ہوئی میری ملت دے نوجوانوں ایک خوش بخت اولاد ہے کہ جنہاں نے اج اپنے والدین دے اسالے ثواب لی اس محفل مبارکہ دے نکات کیتا تے او مینوں پیغام کے دے رہے نے کہ سانو ماپیاں دی بھی شان سناؤ بیٹیاں تے بہناں دی بھی شان سناؤ اس زمانے چ تھوڑے لوگ رہ گئے نے جڑے اے موضوعات دیندے نے تے سندے نے اللہ کریم انہاں دے والدین حضور دے والدین دا صدقہ جنت الفردوس وچ اعلی مقام نصیب فرمائے جڑیاں انہاں نے اپنے ماں باپ دی خدمتاں کیتی اللہ قبول فرما کے انہاں نوں اجر کثیر عطا فرمائے تے جنت دے زندہ نے اللہ انہاں نوں ادب تے خدمت دی اولاد نوں توفیق نصیب فرمائے میری اور تہاڈی جی اچھا میری اور تہاڈی حاضری نوں اللہ قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے بڑے دوستاں بڑیاں فرمائشاں کیتیاں میں پھر کدے عرض کراں گا بس ہن اج دے تے اکتفا کر لو اور قبول کرو اللہ تعالی حاضری قبول فرمائے آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین